حیا نبی دا تے پانی بندنا کر دے کامل دین اُنا دا باغ تے جڑے سر نظرانہ کر دے امام الانبیاء دے غلاموں ظالمہ دے دل تے اثر نہیں ہویا بلکہ ابن زیاد آخدا ہے رمل بڑا سنیا با تیرا نشانہ پکا ہے آج ویکھن دا ویڑا آ گیا ذرا نشانہ مار کے وکھا خاں تیرا تیر حسین دے پتر جھوڑیے چ بلا لگدا ہے کچھ بندے اس گل تے اعتراض کردے نے میں سنی رو کیوں پے میں آخیا میرے آل حضرت امام احمد رضا فرماندے نے میں زبردستی کسی نو رلان واسطے کوئی گل کرنا اے حرام ہے پر جے حسین دا دکھ سمجھ کے کوئی بندہ رو پوے تے محبت ہے نا میں زبردستی نہیں کرن لگا میں نہیں یہ گل آکھن لگا تسی روو او تہاڈا رونا قبول ہوے فلانی میں نہیں آکھن لگا لیکن جے کسی نے میں ہن ایک دو چار اکھاں ویکھیاں نا میں تاں پیانا میں جے کسی دی اکھ وچ اتھر آ جاوے ہن محبت سمجھ لویا کرو اعتراض نہ کیتا کرو یار امام الانبیاء دے غلاموں حرمل نو ابن زیاد آخدا وے اج ویلا اے تیرے تیر نو آزمایا جائے اللہ اکبر حرمل وی کھیڑ سمجھ لئی او علی دا لال 56 سال دی عمر حسین ابن علی ماں سیدہ زہرا بابا مولا علی بھیرا حسن نانا مصطفیٰ لیکن یار دکھ دین آلے دا میں کی علاج کرا جیدہ دل اتنی بھی گل نہ سمجھ سکیا 56 سال دا باپ ہوئے جنہیں صبح تو لے کے اتنے آدھیاں لاشاں اٹھائیاں ہوئے ان دی گود وچ 6 مہینے دا لال ہوئے انہوں تیر مارنا نہیں بندا او دیتے نشانہ پکانا نہیں بندا لیکن عزیزہ نے محترم بدبختی جدوں سوار ہوئے حرمل نے تیر دا نشانہ بنایا میرے عزیزہ پتہ نہیں کیویں دا منظر ہوئے گا جدو کربلا دی تپ دی ریت تے 56 سال دا باپ 6 مہینے دے لال نو لے کے سامنے کھڑائے حرمل نے تیر چلایا سنسناہٹ کر دیا ہویا حرمل دا تیر علی اصغر دے حلق وچ لگیا حضرات توجہ فرمانو بھائی جان بڑی توجہ فرمانو جناب علی اصغر اکھاں کھولیا بابے والو تکیا علماء محبت فرمان گے پوچھو شاہ جی شہزادہ علی اصغر نے حسین والو کیوں تکیا میں پیار نال جواب دینا علی اصغر نے بابے والو تک کے نظرہ نال گل کیتی ہے بابا اے کتنے ظالم لوگ نے بچیاں دے پانی منگن تے تیر چلا چھڑ دینے بچیاں دے پانی منگن تے بچیاں دے خشک گلے نو او دی خشکی نو نہیں ویکھ دے پیاس نہیں ویکھ دے بلکہ تیر چلا کے خون نکال دینے امام الانبیاء دے غلاموں میرے حسین پیچھے ٹرے تے اس انداز نال ٹرے یا ظالمہ حرملا جی ہماری تیر صغیر تائیں خیمے والے سید ٹر پہ نالے حلق تھی کٹ دے تیر تائیں امام الانبیاء دے غلاموں اس تو اگلا منظر بڑا عجیب جس ویلے کربلا دے میدان سید خیمے وچ داخل ہوئے اس بھین نے کتھے بیٹھنا آیا جن نے بھیرانو پانی لین واسطے ٹریا ہوئے امام الانبیاء دے غلاموں سیدہ سکینہ بے قراری دے نال انتظار پیاں کر دیاں نے جس ویلے حسین خیمے وچ آئے نے بھی
حسین دی دوڑ کے آئیوں بابا جان انہوں ہلا کے پوچھ دیا نے بابا میرا اصغر ٹھیک تے ہے نا بول دا نہیں پیا روندہ نہیں پیا جس ویلے اصغر گیا سی اس ویلے تڑپ دا آیا اور اصغر ہلدا بھی نہیں پیا سید نہیں بولے قدم اگاں چاہے سید دادی نال قدم اٹھایا بابا جان دا بازو ہلا کے سید دادی پوچھ دیا نے بابا خیر تے ہے تسی بولے نہیں سید پھر نہیں بولے تریجا قدم اٹھایا دی سامنے آ کے کھلو گئی عرض کر دیا نے بابا خیر تے میں بولا نہیں میرا بابا نہیں بولدا سید پھر نہیں بولے آپ نے کپڑا ہٹایا سجنا دکھ ضرور لگدا ہے جس ویلے کپڑا ہٹیا اس ویلے سیدہ بھی نہیں بولیاں کیویں بولنا حلق دے وچ سیدہ نے بھیرانو لگیا تیر تک لیا امام الانبیاء دے غلامو اے او دردناک منظر جنہوں پیار والے اج بھی یاد کر رہے ہیں وڈی والیاں نے اج بھی 10 محرم والے دن حسین دے اس دکھ دا اظہار کیتا ہے حسین دی اس قربانی دا اظہار کیتا ہے آل محمد دے دکھ وچ شریک ہوئے نے تے میں آخر تے ان لفظاں دے نال حسین نو خراج تحسین پیش کر کے جا رہے ہیں کربل نو وسا چھڑے کربل دے امیران کربل نو وسا چھڑے کربل دے امیران اسلام بچا چھڑیا زینب دیا ویران اسلام بچا چھڑیا زینب دیا ویران بل کے ذرا بولیے سلام یا حسین ہاتھ لہرا کے ذرا پیار نال سلام یا حسین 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 اللہ کریم جل جلالہ میری اور آپ دی حاضر قبول فرمائے میرے تو بعد جو خطبہ ہے نے اپنا بیان